اللہ اشتری من المؤمنین، اللہ نے مومناں کولوں خرید کر لیا۔ اللہ خریدار اے تے مومناں کولوں خریدیا سو کی؟ مومناں دا مال تے مومناں دی جان، تے بدلے چ ویچ چھڈی سو کی؟ جنت۔ میرا خیال نہیں سمجھ آئی۔ رب نے مال تے جان خرید لئی اے، تیری میری نہیں۔ ایہہ تے تینوں وکھانے نیں بھئی کنہاں دی جان اللہ خریدی اے تے جنت ویچ چھڈی اے۔ میں موضوع دا لگا اعلان کرن، پڑھ چکیا ایتھے، لیکن پھر نویں انداز وچ پڑھنا چاہنا۔ ایتھے ہی میں چیک کرنا اے بھئی کون ایہنوں سمجھدا موضوع نوں، تے میں پڑھاں یا نہ پڑھاں، دوویں ہتھ رکھ قرآن تے۔ میں انھے جھٹے مولویاں نوں نہیں جڑدا، گل سمجھا کے چلدا۔ دوویں ہتھ رکھ، میں ہن دو کم کرنے نیں، ستیاں نوں جگانا وی اے۔ ہاں جی، 1 وجے اے نا، تے جگایاں نوں سمجھانا وی اے۔ دوویں ہتھ رکھ قرآن تے، تے اکھ چ رکھ کہ کلیاں قبر چ پینا ای۔ تے فیر سوچ، حشر وچ حساب وی کلیاں دینا اے۔ آئے دوڑاں لانڈیاں جنت جان دیاں۔ کوئی اٹھ پڑھ کے آہندا جنت جانا اے، کوئی آہندا 20 پڑھ، کوئی آہندا 11ویں پکائیے تے جنت جانا اے، کوئی آہندا فتویٰ لاواں گے تے جنت جانا اے، کوئی آہندا نبی نور اے تے جنت جانا اے، کوئی آہندا بشر اے تے جنت جانا اے۔ او مولویو، جس جنت لئی سپیڈاں لان ڈئے او، قرآن سر تے رکھ کے دس، اس جنت دے مالک کون نیں؟ مینوں نہیں پتا تسی کی ہو جا، میں تے پہلی واری اس علاقے چ پڑھن لگا۔ وارث کون نیں؟ رب نے جنت ویچ چھڈی اے، علی دے پتراں خرید لئی۔ رب نے جنت ویچ چھڈی اے تے علی دی جوڑی نے، ہتھ کھڑے کر کے بولو گے، علی دی جوڑی نے۔ میرے جملے نوں سمجھیا جے، سید جملہ لگا جے پڑھنے نوں، سوچیا جے نشائیو، صافیاں آلیو۔ توجہ، نہ اوہنے فری دتی اے۔ اس فقرے تیری ہاہ نکلنی چاہیدی سی، دند نہیں، ہاہ۔ نہ اوہنے فری دتی اے، نہ علی دے پتراں اللہ واسطے لئی اے۔ نہ اوہنے فری دتی اے، مجمع بولے گا، نہ اوہنے فری دتی اے، نہ علی دی جوڑی نے مفت وچ۔ ایہناں گن کے قیمت دتی اے، اوہنے تول کے قیمت لئی اے تے جنت دے چھڈی اے۔ ہن وارث جنت دے نہیں علی دے بچے۔ بولے گا تو مزہ آئے گا۔ وارث نہیں جنت دے علی دے۔ یا عنوان نہ لکھایا کرو اشتہاراں تے، یا پڑھایا تے سنن دی عادت ڈالو۔ علی دے بچے، ایہہ وارث نہیں جنت دے۔ میں فقرہ لگا بولن تینوں سمجھان لئی۔ میرے گھر دے نال کندھ سانجھی اے جٹاں دی۔ باجویا، میرے گھر نال سانجھی کندھ اے جٹاں دی۔ اوہ میرے پتر دا ویاہ سی تے میں اوہناں دے گھر سویرے سویرے گیا۔ میں آکھیا، یار، سامنے تہاڈا احاطہ خالی اے تے جے کہو، میرے پتر دی کل اوہ کوئی رسم اے تے اسی اوتھے کوئی تمبو شمبو لا کے تھوڑی دیر کوئی کم کر لئیے۔ اوہ جٹ مینوں کہندا، بابا جی، آؤ، بسم اللہ، روٹی کھاؤ، چاہ پیاواں، لسی پیاواں، ددھ دیاں، لیکن معافی منگنا، اساں پرسوں دا احاطہ ویچ چھڈیا اے، ہن مالکاں نوں پچھو۔ میں لاہور نہیں، جنگل وچ پڑھ رہیا۔ مالکاں نوں۔ او رب جنت ویچ چھڈی اے، نمازاں نال جنت شکار کرن والیا، مالکاں نوں پچھ اوئے۔ جنت دے مالک نہیں علی دے لال۔ ذرا ہتھ کھڑے کر کے بول، جنت دے مالک علی دے لال نہیں۔ رب نے ویچی اے تے ایہناں خریدی اے۔ ایہدے تے میں دلائل دینے نیں چند لمحے، تے فیر اک نویں چیز تھوڑی دیر میں پڑھنی اے۔ ایہہ دو آئے نیں کڑکی لان لئی، صرف نواں سنن لئی، لیکن میں تھوڑا جیہا پڑھ لواں۔ میں پہلی دلیل لگا دین، جے ایہہ دلیل ہووے کچی تے ہتھ کھڑے کر کے کہیا جے، تے جے ذہن وچ نظر آوے بھئی مالک اوہی نیں، تے فیر کم از کم داد میرا حق بندا اے۔ توجہ، ایہہ شہر دا ناں کی اے؟ تہانوں اپنے شہر دا نام نہیں آؤندا؟ میں کتھوں آیا؟ زندہ باد۔ آ پچھلے بولو ہاں، کتھوں آیا میں؟ وہاڑی۔ ایتھوں میں فون کراں اپنی بیوی نوں کہ میں 4 دن باجویاں کول رہنا اے تے میرے چار سوٹ بھیج دیو تے سویرے TCS ہو کے آ جان گے۔ اچھا، میں ایہہ کوئی 4000 روپیہ وی بھیج دیو، میں کوئی 4 دن لاہور رہواں۔ آ جائے گا۔ ایہدا مطلب اے جے توں سمجھ گئے ہو تے واقعی لاہوری اے، مالک جتھے وی ہووے۔ بولو پیرا، اپنے گھروں جو چاہے، جس وقت چاہے، اک اشارے نال منگوا سکدا اے۔ جھلیو، اجے وی سمجھ نہیں جی آئی۔ مالک مدینے نیں، جوڑے جنت چوں آ رہے نیں، کھانے جنت۔ ایہہ تے نعتاں سنن والے نیں جنہاں بلایا مینوں۔ جوڑے جنت وچوں، بول کھانے۔ لطف لے ذرا، دھیان میرا رکھیں۔ غزوہ احد اے، لڑائی شروع اے۔ یکدم اک صحابی آ کے کہندا، کملی والیا، تلوار ٹٹ گئی اے۔ سوہنیا، تلوار ٹٹ گئی۔ لجپالا، تلوار ٹٹ گئی اے۔ خدائی دیا مالکا، تلوار۔ فرمایا، کوئی ٹینشن نہیں۔ کی کراں؟ فرمایا، کوئی لکڑی لبھ لیا۔ جاگیں اوئے۔ اوہ بھجا گیا، اوہنے جا کے باجویا اک لکڑ چک لئی کھجور دی۔ اوہنے، عکاشہ اوہدا ناں، اوہنے کہیا، یا رسول اللہ، آ لو۔ مینوں ویکھیں، میرے نبی نے انج ہتھ پھیریا، جتھے جتھے ہتھ پھردا سی، اوہ لکڑی تلوار بندی جاندی۔ لکڑی کی بن گئی؟ تلوار۔ فرمایا، خذ ھذا، لے تے جڑ جنگ تے۔ اوہ تلوار نال جڑ گیا۔ تھوڑی دیر توں بعد اک ہور صحابی دی ٹٹ گئی۔ اوہنے کہیا، جی میری وی ٹٹ گئی۔ فرمایا، توں وی لبھ لیا۔ میرے ول دھیان رکھیں، توں وی لبھ لیا۔ اوہ وی اک لکڑ چک لیا، لجپال نے ہتھ پھیریا تے اوہ وی تلوار بن گئی۔ ہن علی دی ٹٹ گئی۔ نعرۂ حیدری۔ جی جی۔ سمجھیں، پہلیاں نوں نبی نے کہیا، لکڑی لبھ لیو، لکڑی لبھ لیو۔ ہتھ پھیریا تے تلوار بن گئی۔ ہن ٹٹ گئی اے علی دی۔ کملی والیا، میری وی ٹٹ گئی اے، ایہہ لکڑ لبھ لیاواں؟ فرمایا، نہ۔ میں تیرے ہتھ ویکھن ڈیا۔ نہ۔ کملی والیا، تلوار ٹٹ گئی اے، لکڑی لبھ لیاں؟ فرمایا، نہ۔ حضور کیوں؟ فرمایا، ایہہ سن میرے سپاہی، توں ایں اللہ دا سپاہی۔ ایہناں نوں دتی اے میں، بولیا نہیں۔ ایہناں نوں دتی اے میں تے تینوں دے گا اوہ۔ ذرا دھیان میرا رکھیں، اجے نبی دے مونہوں اوہ نہیں نکلی کہ جبریل دے ہتھ چ تلوار اے تے کہندا ہوندا، لا فتیٰ الا علی، لا سیف الا ذوالفقار۔ جنہاں دے کھانے اتوں ہون، جنہاں دے جوڑے اتوں ہون، جنہاں دیاں تلواراں اتوں ہون۔ یہودناں آ گئیاں۔ ایہی میں پڑھاں تے واہوا دیر لگ جائے گی۔ مکانا۔ بی بی پاک، کل ساڈی کڑی دا ویاہ اے تے ساڈا دل کردا تسی آؤ۔ وچوں بے ایمان سن بھئی ایہدے کول جوڑا اے پرانا، تے سویرے آئے گی تے کہواں گے، ایہہ نبی دی دھی اے، ایہہ پاٹیاں کپڑیاں والی۔ ایہہ میرے نبی ول ویکھیا خاتونِ جنت، بابا، میں نہ نہیں کردی، لیکن۔ فرمایا، اچھا۔ جبریل آ گیا۔ اللہ پیا آہندا ای گھل۔ او جاگیں اوئے، اللہ پیا آہندا ای گھل۔ جبریل، میری بیٹی کول سوٹ کوئی نہیں۔ اوہنے کہیا، اوہی تے میں لے کے آیا۔ لوکی پان گے دنیا دے سوٹ، تیری بیٹی لئی میں لے کے آیا جنت دا جوڑا۔ بولیں، بولیں، جنت دا جوڑا۔ توجہ، بی بی نے انگلی انج کیتی، بابا، ایہہ شادیاں ویاہواں چ مندری وی چاہیدی اے۔ کوئی میری دھی سندی اے تے لطف لے گل دا۔ مندری۔ میرے نبی نے کہیا، بیٹی، عشاء دی نماز پڑھیں نا تے مصلیٰ چکیں۔ جاں وارثِ کائنات نے مصلیٰ چکیا، تھلے سونے دی مندری اے، یاقوت دا نگ اے۔ بی بی نے ہتھ چ پایا، جیہڑے کمرے چ جاندی اے، جگمگ جگمگ۔ بی بی سوں گئی اے تھوڑی دیر تک، خواب ویہندی اے کہ جنت دا محل اے، اتے لکھیا قصرِ زہرا۔ مالکہ اندر گئی اے، جنت دے محلات وچ ویکھیا اک نور دا میز اے سونے دا، تن لتاں ٹھیک نیں تے چوتھی ٹٹی ہوئی اے۔ آپ نے رضوان کولوں پچھیا، وے جنت ہی تے توڑ بھن ہے نہیں، ایہہ کی اے؟ اوہنے کہیا، مخدوما، مالکہ نوں مندری دی لوڑ سی۔ آ جنہاں دے جوڑے جنت وچوں، جنہاں دے کھانے جنت وچوں، جنہاں دیاں تلواراں جنت وچوں، اور جنہاں دیاں انگوٹھیاں جنت وچوں، تینوں اجے وی وارث نظر نہیں آئے؟ بولے نہیں جے؟ اچی بولو، سبحان اللہ۔ سن، میرے گھر آ ویہڑی، میرے دروازے تے لکھیا سیدنا جمشا، تختی لگی اے، کولوں لنگھن والے نوں پتہ لگدا اے بھئی گھر دا مالک نجم شاہ اے، گھر دا مالک، بولو تے سہی، نجم۔ ایہدا مطلب اے مالکاں دیاں پھٹیاں بوہیاں تے۔ آ جنت جان والیا، کدی مالکاں دی پھٹی پڑھ جیہڑی جنت دے بوہے تے لگی۔ تھوڑا جیہا بولیں گا تو لطف آئے گا۔ جے تیرا موڈ ٹھیک ہووے تے تختی سناواں۔ ایہہ لاہور کتاباں دی کمی نہیں۔ اتحاف السائل کتاب دا ناں ای، سویرے فون نہ کریں۔ اتحاف السائل، علامہ عبدالرؤف مناوی دی۔ اوہ لکھدے نیں، جنت دا جیہڑا مین دروازہ اے نا، اوہدے تے پنج سطراں لکھیاں نیں۔ تے جے جاگدے او لاہوریو تے پنجے پڑھاں؟ شکر اے جاگ پئے نیں پیر۔ پہلی سطر اے لا الہ الا اللہ، دوجی اے محمد رسول اللہ۔ ایہہ میں انڈیا چ دلی پڑھیا، سکھ نچیا جدوں میں نتیجہ دتا، تے ویکھنا توں کلمہ گو کی نتیجہ دینا اے۔ پہلی سطر اے لا الہ الا اللہ، دوجی اے محمد رسول اللہ، تریجی اے علی حبیب اللہ، چوتھی اے فاطمۃ امۃ اللہ، پنجویں الحسن والحسین صفوۃ اللہ۔ اللہ نے پنج سطراں لکھ کے دتیاں۔ اوئے نمازاں نال جنت شکار کرن والیو، خالق میں جے، مالک پنج جے۔ نعرۂ رسالت، نعرۂ حیدری، نعرۂ غوثیہ، پیر نجم علی شاہ وہاڑی شریف۔ مدینے دا تاجدار زندہ باد، مدینے دا تاجدار زندہ باد۔ کھانے جنت وچوں، جوڑے جنت وچوں، ناں جنت دے اُتے انہاں دے۔ فاطمہ، جی بابا۔ میری تقریر دی سمجھ آ رہی اے؟ آ رہی اے؟ بیٹا، جی بابا۔ میں جنت وچ اک حوراں دا گروہ ویکھیا۔ بابا، اوتھے تے حوراں ہی نیں۔ فرمایا، اک ٹولا ویکھیا تے اوہ وکھرا سی۔ بی بی نے پچھیا، بابا کیوں؟ فرمایا، مکتوب علی جبینہا اللہ، انہاں دے متھے اُتے اللہ لکھیا سی۔ او حوراں دیو شوقینو، بولو تے سہی۔ متھے تے کی لکھیا سی؟ اللہ۔ وعلی خدہا الایمن محمد، سجی گل تے محمد لکھیا سی۔ مولوی، مسیت دے بوہے توں تے محمد کھوتر لئیں گا۔ ہائے او میرا ربا، حوراں دیاں گلاں توں۔ اللہ نے متھے تے لکھیا سی اللہ، سجی گل تے محمد صلی اللہ علیہ وسلم، کھبی تے علی خدہا الایسر علی۔ میں ویہنا کنہاں دے ہتھ ٹٹے نیں۔ ذرا مجمع بولے گا، متھے تے۔ مجمع بولے گا، متھے تے، سجی گل تے، کھبی تے، وعلی ذقنہا الحسن، ٹھوڈی اُتے حسن۔ نہیں، نہیں، میں اٹھنا تے ویکھنا اے، کنے ماں دا دودھ پیتا اے انہاں دی ولا نال۔ جملہ سننا اے۔ نبی چپ کیتی تے بی بی آہندی اے، میرا نکا پتر۔ اجے میں جگانا پیا انہاں نوں۔ متھے تے اللہ، اٹھی اوئے، سجی گل تے، کھبی تے، اچی بولو، کھبی تے، بولو، بولو، کھبی تے، ٹھوڈی تے۔ بی بی نے کہیا تے میرا حسین، سن کے جی، بی بی نے کہیا میرا حسین۔ ہن نبی نے دسیا، مکتوب علی جبینہا اللہ، وعلی خدہا الایمن محمد، وعلی خدہا الایسر علی، وعلی ذقنہا الحسین، وعلی نحرہا الحسین۔ بی بی نے پچھیا، نبی نے کہیا، بیٹا، متھے تے اللہ، تگڑے ہویا جے لاہوریو، متھے تے اللہ، سجی گل تے محمد، کھبی تے علی، ٹھوڈی تے حسن، نحرہا الحسین، انہاں دی شہ رگ تے حسین۔ نعرۂ حیدری، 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 حیدری۔ یا حسین، یا حسین، یا حسین۔ یا علی۔ بولو بولو لال قلندر مست۔ ایہہ ای جشن۔ جنہاں نوں ٹھنڈ پئی ذرا ہتھ کھڑے کریا جے۔ بہہ جاؤ، بہہ جاؤ۔ جیہڑے ٹھر گئے ہتھ کھڑے کریا جے۔ جیہڑے سڑ گئے نیں اوہ کرو ہتھ کھڑے۔ آ گل سن اے، کن وڈھیا جائے، بندہ زندہ رہندا اے۔ بانہہ وڈھی جائے، بندہ زندہ رہندا اے۔ لت کٹی جائے، بندہ زندہ رہندا اے۔ بول تے سہی اوئے، بول اوئے۔ نک وڈھیا جائے، بندہ زندہ رہندا اے۔ تے گلا کٹیا جائے۔ میں فقرہ ہولی بولنا تے چیک کرنا، توں سمجھے گی۔ حوراں دی زندگی دا ناں اے حسین۔ داد دیو مرشد داد۔ حوراں دی زندگی دا ناں حسین اے۔ تینوں سمجھ نہیں آئی حسین دی اجے؟ او بولو تے سہی۔ آئی اے؟ ایہناں دے نوکر پڑھن لگ پاں نا اگر، تے رات لنگھ جائے گی۔ فیر سمجھ، ایہناں دے کھانے جنت وچوں، ایہناں دے لباس جنت وچوں، ایہناں دے ہتھیار جنت وچوں، ایہناں دے زیور جنت وچوں۔ ہور تے ہور، اگے سن، اگے۔ جوڑی پیدا ہوئی اے، نبی آ گئے، آ کے پچھیا، علی، ایہناں دا ناں کی رکھیں؟ کہیا، یا رسول اللہ، ایہدا ناں حمزہ جے تے ایہدا ناں جعفر جے۔ وڈے دا حمزہ جے، نکے دا جعفر جے۔ نبی مسکرا کے کہن لگے، بدل دے۔ مینوں نہیں پتا، توں چپ کر گیا۔ ایہناں دے ناں بدل دے۔ کملی والیا، کیوں؟ ایہہ تسی کہندے او؟ فرمایا، نہیں، اوہ پیا آہندا اے۔ اپنے رکھے بدلو تے میرے رکھے رکھو۔ او فقرہ بول، مینوں ٹھنڈ پوے اوئے، ویہڑی جاندے۔ اپنے رکھے ہوئے، منہ کھولو منہ، اپنے رکھے ہوئے، اور زندہ باد مولوی، تے میرے رکھے ہوئے رکھو۔ یا رسول اللہ دسو۔ فرمایا، حمزہ نہیں، حسن، جعفر نہیں، حسین۔ اگے غلام علی نہیں سی، علی سی۔ یا رسول اللہ، ایہہ ناں تے دنیا چ اگے کسے دا وی نہیں۔ نہ حسن اگے کسے دا ناں اے، نہ حسین اگے کسے دا ناں اے۔ تے میرے نبی نے مسکرا کے کہیا، میری جوڑی ورگا اگے کوئی ہے وے؟ او جے ناں نہیں تے میری جوڑی ورگا ہے کوئی؟ ایہہ کملی والیا ناں کتھوں آئے نیں؟ جاگیں اوئے، کتھوں آئے نیں؟ میں پہاڑ لگا پڑھن۔ فرمایا، اسم من اسماء اہل الجنۃ، جنت وچوں۔ نہ، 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 میرے نال ٹر۔ کتھوں آئے نیں؟ مجمع بولے گا، کتھوں آئے نیں؟ جنت وچوں۔ اگے علی سی۔ یا رسول اللہ، جنت وچ کسے فرشتے دا ناں حسن ہے وے؟ ہائے، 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 ہائے۔ ایہہ حلیم کتھوں لیاندا جی؟ لاہوروں۔ کدی لاہور گئے، حلیم پکیا، لوک کہن گے 75 دکاناں اوتھے۔ علی پئے پچھدے نیں بھئی جے حسن رکھیا جے جنت چ، تے اوتھے کسے فرشتے دا ناں ہے وے؟ نبی نے کہیا، نہیں۔ کسے دا ناں حسین ہے وے؟ نہیں۔ فیر جنت چوں کیویں نیں؟ نبی مسکرا کے کہن لگے، اللہ نے میری اس جوڑی دا ناں، میں عہد نال ودنی لگا فقرہ پڑھن، جنت وچ چھپا کے رکھیا سی کہ تیرے رکھن توں پہلاں کوئی ہور۔ علی اجے چپ نہیں کیتی، فیر بول کے کہندے نیں، کتھے چھپایا سا؟ ایس فقرے دی لاہوریو قیمت چاہیدی اے کرسیاں آلیاں کولوں، جنہاں نوں رب کرسیاں دتیاں نیں، لوکے تھلے بیٹھے ہو۔ توجہ، کتھے؟ فرمایا، ان اللہ تعالیٰ حجب اسم الحسن والحسین فی ردائے حسنہ، سن کے، اللہ نے میری جوڑی دے ناں اپنے حسن دی چادر وچ لکائے۔ واہ شاہ جی، واہ شاہ جی، سبحان اللہ۔ شاہ جی، سبحان اللہ۔ شاہ جی، سبحان اللہ۔ شاہ جی، سبحان اللہ۔ سبحان اللہ شاہ جی۔ او جنہاں دے ناں رب حسن دی چادر وچ لکائے، ذرا اچی بول، انہاں دا مقام بندے سمجھن گے؟ لوکی تولن گے انہاں نوں؟ بولو۔ نہیں، نہیں۔ خدا دی قسم اے، ایہہ تے میں تھوڑا جیہا انہاں کول وی داد لینی جیہڑے اگے میرے بیٹھے نیں۔ آ تہاڈے کولوں نہیں، نہ داد نہ امداد، تسی تے جوڑی ٹکر کھان آئے ہو۔ میں انہاں کولوں وی داد لینی اے۔ تینوں میں دساں بھئی ایہہ کی نیں۔ اچھا ٹھہر بھئی پتر، میں ایتھے آیا تے مگروں میری کنڈی کھڑکائے، پیرو، ایہہ کجھ اللہ واسطے دیو۔ میری نوکرانی لپ آٹے دی پا دے تے بیوی میری اوہدی ہتھیں پے جائے گی؟ اچھا، نوکر میرے نے پانی لایا کماد نوں، کولوں اک نیانا اپنے پیو نال لنگھدا اے تے اوہ آہندا، "ابا، میں گنا چوپنا اے۔" تے اوہ نوکر میرا اوہنوں اک گنے دا ٹوٹا بھن کے دے دے تے میں اوہنوں مارن لگ پواں گا؟ ایہدا مطلب اے نوکر وفادار ہون۔ میں پتہ نہیں اوہ کی کہہ گیا اے۔ توں سوں گیا جدوں میری واری آئی اے۔ نوکر وفادار ہون تے اوہ مالک دے مال وچوں خرچ کر لین تے مالک ناراض ہوندے۔ ہن مالک نے جنت دے وارث۔